حضور نے فرمایا جڑا اللہ نو قسم دے گا نا یا اللہ تیری کبریائی دی قسم ہے تو کام کر، حضور نے فرمایا اللہ اس کو جھٹلا دے گا۔ یہ تو عام بندوں کی بات ہے، کیوں جی؟ تے برا بن مالک، انس بن مالک دے برا سن تے غریب ترین آدمی سن۔ حضور نے انہوں نے ویکھ کے فرمایا لو اقسم علی اللہ لا برہ، فرمایا اگر برا بن مالک اللہ نو قسم دے تے اللہ دی قسم ضرور پوری کرے۔ عام بندے دے بارے ہے کہ اللہ اس کو جھٹلا دے گا، کیوں جی؟ لیکن ایک قسم دے تے پھر اللہ دی قسم پوری کرے۔ اور پتہ ہے کتنے دلیر سن حضرت برا بن مالک، لوگ پیسے والے نو عزت والا، اے اتنے دلیر سن کہ حضرت عمر جدوں بھی بھیج دے سن نا لشکر تے حضرت عمر فرماندے سن بھائی ایناں نو کمان نہیں دینی، برا بن مالک نو فوج دی کمان نہیں دینی، یہ پوری فوج مروا دے گا، ہاں پوری فوج مروا دے گا۔ اور یہ پتہ ہے نا ہلکا پھلکا ایسی جسم تے جنگ یمامہ میں جدوں مسلمہ کذاب منکر ختم نبوت قلعہ بند ہو گیا نا، 80,000 لشکر نہ اندر وڑ گیا تے اندروں بڑے بڑے دروازے بند کر دیتے تے صحابہ قریب جاندے سن تے وہ لوہے دیاں سلاخاں زنجیر گرم کر کے صحابہ تے سٹ دے سن تے قریب کوئی نہیں سی دیوار دے جا سکتا۔ تے برا بن مالک کہنے لگے یار مینوں تسی ڈالو تے رکھ کے نا تھلو زور لا کے مینوں وچ سٹ دیو۔ 80,000 دے لشکر صحابہ اتنے ہلکے پھلکے، انہاں جناب ڈالو تے رکھ کے انہاں اینج سٹیا تے انہاں تے تھلو اگر اینج بھی تلواراں کر دے، 80,000 بندہ سی، 500 بندہ بھی اینج تلواراں کردا تے برا بن مالک دے تے کوئی ٹکڑا بھی جسم دا نہیں سی لبنا۔ لیکن تسی سوچ سکتے ہو کیوں نہیں وہ کر سکے؟ انہاں جدوں ویکھیا نا محمد عربی دا شیر آ رہا، او ہیبت اتنی سی کہ 80,000 دے لشکر نو تلوار چکن دی جرت بھی نہ ہو۔ انہاں تا کدی سوچے بھی نہیں سی کہ اینج بھی بندہ اندر آ سکنا۔ انہاں جدوں اوتے ویکھیا نا برا بن مالک آ رہا تو تسی سوچ سکتے ہو انہاں دا جلال کتنا ہونا ہے اس ویلے۔ دونیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائے۔ یہ دے حدیث نے میں الفاظ اس واسطے وضاحت کی تھی، جنگ قادسیہ فتح نہیں سی ہو رہی، حضرت برا بن مالک نو حضرت عمر نے کہی جاؤ اللہ نو قسم دیو، نہیں سی فتح ہو رہی، سارے حربے استعمال کیتے، جنگ فتح نہیں ہوئی۔ برا بن مالک نو حضرت عمر کہا جاؤ نہ جا کے قسم دیو، انہوں نے کہا تو حضور نے جو فرمایا سی قسم دیو رب نو، پھر انہوں نے جا کے قسم دیتی یا اللہ تیرے ہاں جڑا میرا مقام ہے نا میں تیری ذات دی تینوں کبریائی دی قسم دینا قادسیہ فتح کر دے۔ شام تک پورا قادسیہ فتح ہو گیا۔ اے گلہ عام بندیاں واسطے نو من یتعلی علی اللہ یکذبو، اے غزوہ او تبوک دے خطبے وچ حضور نے بھی فرمایا کہ جڑا اللہ کو قسم دے گا نا اللہ اس کو جھٹلا دے گا۔ لیکن کچھ بندے ایسے ہیں جڑے قسم دے دیں تو رب انہاں دی قسم پوری کر دے۔ یہ قیامت تک قانون ہے، یہ نہیں برا بن مالک دا ہے، ہاں قیامت تک قانون ہے۔ اللہ دے بعض ایسے بندے موجود ہیں، آج بھی موجود ہیں، ہاں آج بھی وہ موجود ہیں